اپنی قبر دی روشنی وداونی ہے، یعنی کہ انسان دا اٹھنا، انسان دا بامنا، انسان دا سوچنا، انسان دا کھاونا، انسان کسان والا کم کرے، انسان چھوٹا جیا کھوکھا کھول باوے، انسان تھوڑی جی دکان دا شٹل چاوے، شٹل لہاوے، بچہ سودا گنان آئے، بڑا سودا گنان آئے، کوئی پردہ دار آ گئی ہے، انسان کو پتہ ہونا چاہیے جو میں نال بولنا کینے ہے، ایندو دیکھنا کینے ہے، یہ جیڑی شے گھن دے تے میرے کول موجود ہے، کتنا منافع گھنسان تا بچیاں دی روزی حلال۔ اگر میں تو ود منافع چا رکھا، ود رسول دا کلمہ پڑھن والا، میں اپنے آپ کو صدویندہ تا راسا، مگر بطول دے بابے دے کاغذان دے ویچ میں رسول دا کلمہ پڑھن والا راسا۔